بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا، بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا، جبین دے بل رکھیا عمل کما لیا، دوواں نے رب دا حکم سینے نال لا لیا، اللہ اکبر کہیا جائیں، مولا نے حکم دیتا حضرت جبریل نو، مولا نے حکم دیتا حضرت جبریل نو، لے جا دمبا جلدی پہنچ خلیل نو، کیا پکڑ لو دمبا چھڈو، حضرت اسماعیل نو کیتا ہے قبول اللہ سائی، میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا، میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا، زبان دے اتے طاقت پوری تو لائیا، تے بیٹے بھی کر کے تیرے سونی وخائیا، میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا، زبان دے اتے پوری طاقت تو لائیا، تے بیٹے نے تیرے رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدی اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ
فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، جس طرح اے ایام سارے سال دے دنوں تو افضل نے، اسی طرح آج دا جمعہ بھی سارے سال دے جمعہ نالوں افضل ہے، بہتر ہے۔ تسی خوش نصیب ہو جو پورے سال دے انتہائی اہم جمعے نو ادا کرن واسطے بر وقت خطبہ شروع ہون تو پہلوں اللہ دے گھر دے اندر تشریف لے آئے ہو۔ اللہ پاک تواڈی تشریف آوری قبول فرمائے۔ تسی جڑے آئے ہو نا جمعہ شروع ہون تو پہلوں، یقیناً تسی شوق دے نال جمعہ ادا کرنے واسطے آئے ہو، حاضری لواؤن نہیں آئے۔ حاضری لواؤن او ہوندے نے جڑے نماز ٹائم پہنچ دے نے۔ اللہ اپنے انہاں بندیاں دا شوق، انہاں دی محبت قبول فرما۔ اللہ جے رحمانیہ مسجد دے اندر ایڈے شوق نال جمعہ پڑھن ہوندے نے، اللہ انہاں نو بیت اللہ اور مسجد نبوی دے جمعے نصیب فرما۔ اللہ اسی ماڑے ہاں، غریب ہاں، پلے بھی کچھ نہیں، پر تیری رحمت دے امیدوار ہاں۔ اللہ اگر اج ایتھے ایڈے شوق نال جمعہ پڑھن آئے نے، جدو اگلا سال آوے تے انہاں دنوں دے اندر اے احرام دیاں چادراں پا کے اللہ حج دے مسافر بڑے ہوں۔ اللہ جتنے بندے شوق نال تیریاں بندیاں جمعہ پڑھن ٹائم نال بر وقت آئے نے، اللہ اگلے سال سارے آنو حج دے مسافر بنا دے۔ اللہ سب نو قربانیاں کرن دی توفیق عطا فرما دے۔ جنہاں کول توفیق نہیں، استطاعت نہیں، گنجائش نہیں، اللہ اپنی رحمت دے خزانے چوں انہاں دی بھی مداد فرما دے۔ اللہ ساڑیاں قربانیاں اپنی رحمت دے نال قبول فرما۔ قربانی کرنا سیدنا ابراہیم علیہ السلام دی سنت ہے، لیکن قربانی دا آغاز سیدنا ابراہیم علیہ السلام تو نہیں ہویا۔ قربانی دی تاریخ بڑی پرانی ہے۔ قربانی دا آغاز ادو تو ہی ہے جدو تو انسانیت دا آغاز ہے۔ ہر امت دے اندر اللہ نے قربانی نو رکھیا ہے۔ تے جڑیاں امتاں سیدنا ابراہیم علیہ السلام تو پہلوں سن، کیا انہاں جو قربانیاں نہیں سن؟ انہاں جو بھی قربانی ہے سی، لیکن طریقہ کار ہر امت دا وہ الگ سی۔ جو اسی قربانی کرنے ہیں، جو ساڈا طریقہ کار ہے، اے سیدنا ابراہیم علیہ السلام دی سنت اور یادگار ہے۔ وگرنہ قربانی ہر امت دے اندر رہی ہے۔ قربانی دا آغاز سیدنا آدم علیہ السلام دی امت تو ہویا ہے اور آج تک جاری ہے۔ طریقے وکھو وکھ سن، جڑا ساڈا طریقہ ہے اے طریقہ سنت
ابراہیمی قربانی ہر امت چ رہی ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ اللہ پاک نے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا اسی ہر امت واسطے قربانی مقرر کیتی ہے ہر امت دے اندر قربانی دا تصور موجود سی سنت عمل سیدنا آدم علیہ السلام اللہ دی زمین تے سب تو پہلے انسان اور پوری انسانیت دے باپ حضرت ابراہیم حضرت آدم علیہ السلام دی اولاد دے اندر بھی قربانی دا تصور کتھے لکھے آئے اللہ پاک نے فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ اللہ پاک نے فرمایا حضرت آدم علیہ السلام دے دو بیٹیاں نے قربانی کی تھی دو بیٹیاں نے اللہ واسطے اپنی قربانی پیش کی تھی ایک دا نام حبیل ایک دا نام قبیل دونوں نے اللہ دے رستے دے اندر اپنی اپنی قربانی پیش کی تھی جیڑا قبیل کھیتی باڑی کردا سی انہیں اپنی کھیتی باڑی وچوں فصل وچوں صرف خانہ پوری کیتی او مال جڑا کسے کم دا نہیں سی او اللہ دی راہ وچ دے دیتا تے جڑا حبیل ایدے کول مال مویشی سن اینے اپنے مال دے وچوں جانوراں دے وچوں سب تو بہترین سب تو خوبصورت قیمتی دمبا اللہ دے رستے دے اندر دے دیتا اودو انسانیت کوئی زیادہ کوئی نہیں سی اودو صدقہ لین والا کوئی نہیں سی غریب فقیر تے محتاج کوئی نہیں سن حضرت آدم سی تے حضرت آدم دی اولاد سی اور غریب فقیر اور کرانے کوئی نہیں سن تے قربانی کنوں دینی ہے کنے وصول کرنی ہے ادو طریقہ ایسی اپنی قربانی نو اللہ دی خاطر ایک جگہ تے رکھ دیتا جاندا اسمان تو اگ اوندی اس صدقے نو قربانی نو جو اللہ دی رضا واسطے مال دیتا ہے انہوں جلا کے راکھ بنا دیندی تے پتہ لگ جاندا کہ اے دی قربانی تے اے دا مال قبول ہو گیا ہے جدو دوواں نے اپنی اپنی قربانی پیش کی تھی فاتو قبلا من احدہما ولم یتقبل من الاخر ایک دی قربانی قبول ہو گئی تے دوسرے دی قبول نہ ہوئی جدی قبول نہ ہوئی جدی قبول ہوئی ہے انہوں کہن لگا قالا لا اقتلنک میں تینوں قتل کر دیاں گا اے گل کیوں آکھی کیونکہ جدی قربانی قبول ہو گئی ہے او دی عزت ود گئی سی او دا وقار ود گیا عزت ود گئی مقام ود گیا کہ اللہ دا مقرب ہے رب دا پیارا ہے وہ معزز اور قابل عزت بن گیا تے تانوں پتا جدوں کسے بندے نو عزت ملے کئی
بندے اودے حاسد بن جاندے نے اینو کیوں عزت ملی ہے اینو کیوں مقام ملیا ہے ہائے میرے اللہ جدو ایک دی قربانی قبول ہو گئی تے دوسرے دیاں نظراں دے اندر او دی عزت بن گئی مقام بن گیا کہ اللہ دا مقرب ہے رب دا پیارا ہے اللہ نے دی قربانی قبول کر لئیے اے بڑے مقام تے بڑے رتبے والا ہے تے دوسرے کولوں او دا مقام او دی عزت تے او دا مرتبہ برداشت نہیں ہویا کہنے لگا کالا لا آکتو لنک میں تینو ختم کر دیاں گا تینو قتل کر دیاں گا تے اگوں جدی قبول ہوئی ہے او کی کہنے لگا کالا انما یتقبل اللہ من المتقین یہ وچ میرا اختیار کوئی نہیں یہ اللہ دی مرضی ہے اللہ پاک متقین دی قربانی قبول کر لیندا ہے جو اللہ کولوں ڈرن والے نے اللہ کولوں ڈرن والے متقین پرہیزگار رب انہاں دے اعمال قبول کر لیندا ہے تے جے تو مینوں قتل کرنا چاہنا ہے مینوں قتل کرن دا ارادہ ہے میں تینوں قتل کوئی نہیں کرنا کیونکہ تو میرا بھرا ہے میں نہیں تینوں قتل کرنا انت انی اریدو انت بو باسمی و اسمک فتکون من اصحاب النار وذالک ان تکون من اصحاب النار اگر تو مینوں قتل کرن دا ارادہ کرے گا میں تیرے وال اپنا ہاتھ نہیں اٹھاؤنا کیونکہ میں چاہنا وا کہ تیرا گناہ بھی تیرے اتے ہووے تے میرا گناہ بھی تیرے اتے ہی پوے میں نہیں تیرے والا ہاتھ بڑھانا تینوں قتل کرنے واسطے تیری مرضی ہے شیطان نے انہوں ابھاریا انہیں شیطان پیچھے لگ کے اپنے بھرا نوں قتل کر دیتا پھر پریشان ہو گیا کادے تو قتل کر کے نہیں چھپاؤنا کہیں جی یہ لاش نو ٹکانے کے جی لاؤنا ہے اس گلوں پریشان ہویا قتل کر کے پریشان نہیں ہویا گناہ کر کے بندہ پشیمان ہو جائے شرمندہ ہو جائے یہ تو توبہ دی قسم ہے گناہ کر کے شرمندہ نہیں ہویا پریشانی اس گل دی ہے یہ نون چھپاؤنا کہیں جی کیونکہ اس تو پہلوں کوئی فوت ہویا نہیں سی قتل ہویا نہیں سی طریقہ کار ہے ہی نہیں سی بچارا فوت ہو جائے قتل ہو جائے دنیا تو چلے جائے وہ دا کرنا کی ہے فَبَعَثَ اللَّهُ غُرَابًا يَبْعَثُ فِي الْأَرْضِ لِيُرِيَهُ كَيْفَ يُوَارِي سَوْءَةَ أَخِيهِ پھر اللہ پاک نے آسمان تو کوا بھیجیا او دا ایک مردہ پرا کوا سی اونوں چھپاؤن واسطے اس کوے نے اپنیاں چنجاں دے نال پنجیاں دے نال زمین نو کرے دیا ٹویا بنا کے زمین کھود کے وچ اپنے مردہ پرا کوے نو رکھ کے اتے پھر چنجاں نال مٹی پا کے برابر کر دیتا جدوں انہیں ویکھیا کہنے لگا کالا یا ویلتا آجزتو ان اکونا مثل هذا الغراب فاوری سوءة أخي فأصبح من النادمين اللہ پاک نے فرمایا کہنے لگا ہے میری ذات تے افسوس میں تے کوے نالوں بھی گیا گزریا کوے نو اپنے بھرا چھپان دا پتہ ہے مینوں تے اپنے بھرا دی لاش چھپان دا بھی پتہ نہیں ہائے میرے اللہ پاک نے فرمایا زمین تے پہلا قتل قبیل نے کیتا ہے من اجل ذالک
ذالکا کتبنا، اللہ پاک نے فرمایا اس وجہ تو سی قانون بنا دیتا ہے، جن نے کسے انسان نو قتل کیتا گویا انسانیت نو قتل کیتا، جن نے ایک انسان دی جان بچائی گویا انسانیت دی جان بچائی۔ نبی پاک نے فرمایا زمین تے پہلا قتل قبیل نے کیتا ہے، قیامت تک جتنے بھی نجائز تے ناحق قتل ہونگے اونا دے گناہ دا حصہ قبیل نو ملدا رہے گا۔ اس واسطے چنگے کام کرنے چاہیے نے تے چنگے کام چھڑنے چاہیے، جنہاں دی لوگ ریس کرن چنگے کام چھڑنے چاہیے نے، تواڈے واسطے صدقہ جاریہ بن جانا۔ جے بھڑے کام چھڑ کے جاؤ گے، طریقے چھڑ کے جاؤ گے، لوگ ویکھ کے کام کرنگے تے گناہ جاریہ بن جائے گا۔ ہن جڑا سوشل میڈیا ہے نا، بڑے احتیاط نال استعمال کرو۔ کئی بندے ایسیاں پوسٹاں چھوڑ جاندے نے، آپ دنیا تو چلے جاندے نے، اونا واسطے گناہ جاریہ بنیاں رہندیاں نے۔ اچھائی پھیلاؤ، نیکی پھیلاؤ۔ ثابت کی ہویا سیدنا آدم علیہ السلام دی امت دے اندر بھی قربانی دا تصور ہے، اسی طرح موسیٰ علیہ السلام دی قوم دے اندر بنی اسرائیل دے اندر بھی قربانی دا تصور ہے۔ کتھے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا الذین قالوا ان اللہ عہد الینا اللہ نؤمن لرسول حتی یأتینا بقربان تاکلہ النار قل قد جاءکم رسلی من قبل بالبینات وبالذی قلتم فلم قتلتموہم ان کنتم صادقین۔ اللہ پاک نے فرمایا یہودی کہنے لگے بنی اسرائیلیے کہ اللہ پاک نے ساڑھے کلوں عہد لے آئے، ان اللہ عہد الینا، ساڑھے نر وعدہ کیتا ہے، ان اللہ عہد الینا اللہ نؤمن لرسول حتی یأتینا بقربان تأکلہ النار، اونی دیر تک اسی کسے رسول تے امام نہیں لے آوانگے جب تک او رسول ساڑھے سامنے قربانی پیش نہ کرے تے او دی قربانی نو آگ نہ کھا جاوے۔ اللہ نے انہاں کو وعدہ نہیں سی لیا، بولیا انہاں جھوٹے، اللہ نے جھوٹا شکار کیتا ہے، لیکن قربانی دا تصور موجود ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے اندر قربانی دا تصور انجیل متی باب نمبر 5 آیت نمبر 23 اور 24 حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے اپنے امتیاں نو، اپنا کلمہ پڑھنے والیاں نو تسی قربانی کرنے واسطے قربان گاہ دے اندر چلے جاؤ، تواڈی قربانی قربان گاہ دے اندر پہنچ جاوے، اوتھے جا کے تانوں یاد آوے کہ میرا کوئی بھرا میرے نال ناراض ہے، اوتھوں واپس آؤ، قربانی چھڑ دیو، واپس آؤ، اپنے بھرا نو راضی کرو، صلح کرو، انہوں ملو، پھر جا کے قربانی کرو۔ حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے اندر بھی قربانی دا تصور ہے۔ اللہ پاک نے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا، اسی ہر امت دے اندر قربانی رکھیے سنت اندر، تے جیڑی قربانی اسی کرنے اے سنت ابراہیمی ہے، جیڑا طریقہ کار ساڑھے کولے
ابراہیم علیہ السلام دی یادگار سیدنا ابراہیم علیہ السلام دی یادگار قربانی ہے اللہ پاک نے سیدنا ابراہیم علیہ السلام نو نبوت عطا کی تھی آپ نے توحید دی دعوت دیتی نمرودیاں دے نال بادشاہ دے نال قوم دے نال انہاں دے مکالمے ہوئے جدوں ہجرت کر کے اپنے علاقے عراق وچوں نکلے ملک شام اندر چلے گئے تے نمرودیاں تو ذرا فرصت ملی تے اللہ پاک اگے ہاتھ پہ لائے یا اللہ جدوں فرصت مل گئی تے کلے ہو گئے اللہ میں کلا واں رب ہب لی من الصالحین اللہ نیک بیٹے دا سوال ہے میں دسا ساڈی جڑی قربانی ہے یہ کس طرح یادگار بنی ہے اللہ ایک بیٹے دا سوال سیدنا ابراہیم علیہ السلام اللہ کو دعاواں کر دینے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی سیدہ سارہ سلام اللہ علیہا وڈیریاں ہو گئیاں نے اولاد نہیں ہوئی تے اپنے خامد دیاں دعاواں سنن تے ویکھ کے دل وچ آیا کہ میرے خامد نے اپنا باپ چھڑ دیتا ہے اپنے بھرا چھڑ دیتے نے اپنے بھتیجے چھڑ دیتے نے اپنی قوم چھڑ دیتی ہے یار بیلی چھڑ دیتے نے تنے تنہا رب دی توحید واسطے آ گیا ہے تے دل وچ شوق ہے اللہ اور کچھ نہیں اولاد تے ہوے نا نال اینا شوق ہے تے میں تے باں جا بوڑھی ہو گئی ہیں میرے گھر تے اولاد ہونی نہیں اپنے خامن دا شوق ویکھیا اولاد دی محبت ویکھی کہن لگی میرے سرتاج آج جڑی میری خدمت گزار بی بی ہاجرہ ادھے نال نکاح کر لو ہو سکتا اللہ تانوں ادھے جو اولاد دے دوے حضرت ابراہیم علیہ السلام نے نکاح کر لیا رب عبلی من الصالحین پھر اللہ نے دعا قبول کی تھی حضرت حاجرہ دے وچوں اللہ نے اکلوتا بیٹا عطا کر دیتا اللہ پاک نے فرمایا فبشرناہ بغلام حلیم اللہ پاک نے حوصلے والے ہمت والے بردبار بیٹے دی خوشخبری سنا دیتی کنی عمر حضرت ابراہیم علیہ السلام دی 85-86 سال ابراہیم علیہ السلام تو بعد کے بھی کوئی بابا ہونا ہے وہاں نا اولاد نہیں ہوندی تے فلانے بابے کو جاؤ بابے ابراہیم تو بعد بھی کوئی آوے حضرت ابراہیم علیہ السلام او بابے نے ایڈی وڈی گدی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام تو بعد امام کائنات تک جڑا بھی نبی آیا ہے ابراہیم علیہ السلام دی اولاد وچوں ہی آیا ہے ایڈی وڈی گدی ہے ابراہیم علیہ السلام دی پر جب تک رب نے اولاد نہیں دیتی منگتے رہے جب تک رب دی مرضی نہیں اولاد ملی میں قربان جاواں اے رب دی مرضی ہے اولاد دیوے بغیر منگن تو دے دوے نہ دیوے تے منگیا نہ دیوے دیوے تے پتر ہی دئی جاوے نہ دیوے تے دھی بھی نہ دیوے مرضیاں کدیاں نے اتنے ایویں بندے دل چھوٹا کر لیندے نے کئی بیبیاں پریشان ہو جاندیاں نے اے محکمہ رب کولے محکمہ کدے کولے جی اللہ تو علاوہ کسی اور کول محکمہ ہوندا ہاں انہاں کہنا سی آ میرا مخالف ہے تیری نسل مکا دیاں گا تیرے گھر کچھ نہیں جمن دینا یہ تو رب دی مرضی ہے میں قربان جاواں اے اللہ دی مرضی ہے سننا تے آنال تیاں دے وے پوت دے وے اس دی رضا
کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا دھیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا دھیاں پت یارو موتی انمول نے سارے اختیار ساڈے پتران دی فوج دتی حضرت یعقوب نو تیاں دتیاں لوط محبوب نو تیاں دے پتر دتے حضرت ایوب نو کسے نو دتا کچھ نہیں کدی مرضی ہے اللہ جنہ دیا گودا خالی نے اپنی رحمت کر دے ساڑھے پائی شاہ سلفی صاحب نے ساڑھے پائی عمران صاحب نے ساڑھے پائی سفیان صاحب دی ہمشیرہ ہے ساڑھی باجی جان نے اور بھی جتنے اللہ دے بندے اللہ دیاں بندیاں میرے بھائی میریاں پہنا اولاد دی نعمت تو محروم نے جو میری آواز سن رہے نے اللہ اپنی رحمت دے نال سب نو نیک سالے نرینہ اولاد عطا فرما اللہ جنہوں صرف بیٹیاں دتیاں نے اللہ نیک بیٹے بھی عطا فرما اللہ پاک نے فرمایا وَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ میں حلم والے بردبار حوصلے والے بیٹے دی خوشخبری سنائی بیٹا مل گیا اکلوتا بیٹا مل گیا لاڈلا بیٹا پچھلی عمر وچ بڑھاپے دا سہارا اللہ پاک نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ جدوں بیٹا دوڑن پجن دی عمر نو پہنچیا تھوڑا جیا لڑک پن دے اندر نسن پجن لگ پیا اللہ پاک نے پھر کی کیتا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا ابا تفعل ما تؤمر ستجدني انشاء الله من الصابرين اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو خواب بخائی خواب اندر ویکھیا میں اپنے بیٹے نو ذبح کر رہا ہائے میرے اللہ سیدنا ابراہیم علیہ السلام رب دے نبی نے سمجھ گئے خواب اللہ دی وحی ہے صبح اٹھے اپنے بیٹے کو لائے تے اپنے بیٹے نو خواب سنائی اے میرے بیٹیا میں خواب اندر ویکھیا ہے تینوں لٹا کے تے ذبح کر رہا اللہ دے رستے دے اندر میں قربان جاواں تے بیان کرنا سوکھا ہے تے سننا سوکھا ہے بڑھا ابراہیم تے اکلوتا بیٹا بڑھاپے دا سہارا پچھلی عمر وچ ملے آئے منگ منگ کے لے آئے ہے بھی اکوئی ہے بھی اکلوتا ہے مانگا بیٹا ہے حضرت ابراہیم دا تے کہہ رہے نے بیٹا رب دی مرضی انجے اگوں بیٹا کی آندا ہے یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابو جی جو حکم میں پورا کر لو اگر اللہ نے چاہیا انشاءاللہ میں صبر کر کے بخواواں گا اللہ پاک نے فرمایا فلما اسلم وتلوا للجبین ونادیناہ اے یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین وفدیناہ بذبح عظیم ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم
انا کذالک نجزی المحسنین انہ من عبادنا المؤمنین. اللہ پاک نے فرمایا باپ بھی تیار تھے بیٹا بھی تیار. فلما اسلما دونوں تیار ہو گئے. وَتَلَّهُ لِلْجَبِينِ اپنے بیٹے نو جبین دے بھل لٹا دیتا. چھری پکڑ لئی ذبح کرنے واسطے تیار ہو گئے. اللہ پاک نے فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا ابراہیم. فرمایا پھر اسی آواز دیتی پھر میں آواز دیتی پھر اسی آواز دیتی اے میرے ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین. اے میرے ابراہیم تو اپنا خواب سچا کر دیتا ہے. خواب سچا ہویا کہ نہیں؟ کئی آدھے نے ذبح تے کیتا نہیں خواب سچا کینج ہویا ہے. ذبح ہوئے دا تے خواب آیا ہی نہیں. جو خواب آیا ہے وہ سچا ہو گیا ہے. خواب کی آیا سی؟ خواب نہیں سنیا. یا بنی انی ارا فی المنام انی اذبحک. اے میرے بیٹے میں خواب وچ ویکھے آئے تینوں ذبح کر رہا. اذبحک ذبح کر رہا ہوں. اے نہیں ذبح کر دیتا ہے. ذبح ہویا نہیں ویکھیا اپنے آپ نو ذبح کر دیا ویکھیا ہے. جو ویکھیا ہے قد صدقت الرؤیا. بیٹے نو لٹا لے آئے چھری پکڑ لئیے ذبح کر رہے نے. جو ویکھیا ہے وہ پورا ہو گیا ہے. ذبح ہویا تے ویکھیا ہی نہیں. ویکھیا تے انجی بھی لٹایا تے ذبح کر رہے ہیں. اتوں تک منظر پہنچ گیا کہ نہیں؟ ذبح کر دیا ویکھے آئے تے اتوں تک منظر پہنچ گیا ہے. قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین. ذبح کرنے واسطے لٹا لیا کہ نہیں؟ بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا. بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا. جبین دے بل رکھیا عمل کما لیا. دوواں نے رب دا حکم سینے نال لا لیا. اللہ اکبر کہیا جائیں. مولا نے حکم دیتا حضرت جبریل نو. مولا نے حکم دیتا حضرت جبریل نو. لے جا دمبا جلدی پہنچ خلیل نو. کیا پکڑ لو دمبا چھڈو. حضرت اسماعیل نو کیتا ہے قبول اللہ سائی. میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا. میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا. زباں دے اتے طاقت پوری تو لائیا. تے بیٹے بھی کر کے تیرے سونی وخائیا. میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا. زباں دے اتے پوری طاقت تو لائیا. تے بیٹے نے تیرے کر کے ستھری وخائیا. ذرا بھی انکار کیتا نہیں. میری یہ مرضی تیرا بیٹا بچا لیا. ذبح عظیم اودی جگہ تے کہا لیا. میری یہ مرضی تیرا بیٹا بچا لیا. ذبح عظیم اودی تھاں تے کہا لیا. ایسے بھی
بچے ہوندے میں جگ نو وکھا لیا، ایسے بھی بچے ہوندے میں جگ نو وکھا لیا، تے دیندا ہنیکی نیکاں تائیں۔ جدو باپ اور بیٹے نے اللہ دی اطاعت اور فرما برداری دا حق ادا کر دیتا، پھر اللہ پاک نے فرمایا اِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اے میرے ابراہیم، میں تیری اس یادگار نو قیامت تک باقی رکھاں گا۔ پھر ایک قربانی ساڑھے اندر اسی طرح پہنچی ہے، ابراہیم علیہ السلام دی یادگار ہے، سنت ابیکم ابراہیم۔ نبی پاک نے فرمایا قربانی تہاڈے باپ ابراہیم دی سنت ہے، یہ یادگار ہے ساڑھے اندر، اور قربانی نبی پاک صلی اللہ علیہ وسلم کر دے رہے۔ صحابہ کرام بھی آج تک مسلمان سنت دے اتے قائم نے، اور انشاءاللہ قیامت تک قائم۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے صحیح البخاری، کان النبی صلی اللہ علیہ وسلم یزہی بکبشین وانا ازہی بکبشین، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر ہر سال 2 مینڈے اللہ دی رستے دے اندر قربانی کیا کر دے سی۔ حضرت انس فرماندے نے میں بھی ہر سال اللہ دے رستے اندر 2 مینڈے قربان کرنا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عید الاضحیٰ والے دن ان اول ما نبدأ بہی فی یومنا ھذا ان نصلی ثم نرجع فننحر من فعل ھذا قد اصاب سنتنا۔ صحیح البخاری دی حدیث حضرت انسی بیان کر دینے، نبی پاک نے فرمایا عید والے دن ساڑی سنت ساڑا طریقہ کیے، پہلو اسی عید دی نماز پڑھنے بعد وچ اسی قربانی کرنے نبی پاک نے فرمایا اے میری سنت طریقہ ہے، جنہیں انج کیتا انہیں سنت عمل کیتا، معلوم کی ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی قربانی کر دے رہے۔ اے حضرت ابو امامہ بیان کر دینے کہ مدینے دے اندر رہندیاں ہویا اسی اپنے جانورانو کھلا پلا کے قربانی واسطے تیار کر دے سی، تے وکان المسلمون یسمنون، مدینے دے سارے مسلمان بھی قربانی دا اہتمام کر دے سن تے جانورانو پال دے سن، قربانی واسطے کھلا پلا کے تیار کر دے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من وجد ساتن فلم یزہ فلا یقربن مصلانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے کو قربانی کرن دی طاقت گنجائش موجود ہے لیکن وہ قربانی نہیں کردا، فلا یقربن مصلانا، او بندہ ساڑی عیدگاہ دے قریب بھی نہ آوے۔ جنہیں کو قربانی کرن دی گنجائش موجود ہے پھر بھی قربانی نہیں کرتا، فرمایا وہ عید دی نماز پڑھنا آوے۔ من وجد ساتن، یہ تو کئی علماء کہتے ہیں قربانی کرنا واجب ہے، واجب نہیں، سنت ہے، سنت مؤکدہ ہے۔ جنہیں کو توفیق گنجائش ہے وہ قربانی ضرور کرے،
ਗੁੰਜਾਇਸ਼ ਕੀ ਹੁੰਦੀ ਏ ਵੀ ਆਪਣਾ ਖਾਣ ਪੀਣ ਪੂਰਾ ਕਰਕੇ, ਬਿੱਲ ਅਦਾ ਕਰਕੇ, ਫੀਸਾਂ ਅਦਾ ਕਰਕੇ, ਫਿਰ ਜਿਹੜੇ ਕੋ ਪੈਸੇ ਜੋੜੇ ਨੇ ਘਰ, ਉਹ ਜਿੰਨੇ ਕੋ ਹੈ ਨੇ ਬੰਦਾ ਉਨੀ ਕੋ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਵੇ। ਵੱਡੇ ਜਾਨਵਰ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਵੱਡਾ ਜਾਨਵਰ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਵੇ, ਛੋਟੇ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਛੋਟਾ ਕਰ ਲਵੇ, ਬਹੁਤੇ ਛੋਟੇ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਬਹੁਤਾ ਛੋਟਾ ਕਰ ਲਵੇ। ਆਉਂਦੇ ਨੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਟੈਡੀ ਬੱਕਰੇ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਸਕੂਟਰ ਦੁੰਬੇ, ਉਹ ਇੱਕ ਤਾਂ ਵੱਡੇ ਦੁੰਬੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਵੱਡੇ ਦੁੰਬੇ ਤੁਰਕੀ ਦੁੰਬੇ, ਇੱਕ ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੁੰਦੇ ਨੇ ਚਿੱਟੇ ਰੰਗ ਦੇ ਸਕੂਟਰ ਦੁੰਬੇ। ਹਾਂ, ਛੋਟਾ ਲੈ ਆਵੇ, ਜਿੰਨੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਓਨਾ ਕਰ ਲਵੇ। ਨਹੀਂ ਗੁੰਜਾਇਸ਼ ਅਕੇਲੇ ਖਰੀਦਣ ਦੀ, ਵੱਡੇ ਜਾਨਵਰ ਵਿੱਚ ਹਿੱਸਾ ਪਾ ਲਵੇ, ਕੁਰਬਾਨੀ ਤਾਂ ਕਰੇ ਨਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਵੇ ਫਿਰ ਵੀ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹ ਸਾਡੀ ਈਦਗਾਹ ਦੇ ਕਰੀਬ ਹੀ ਨਾ ਆਵੇ। ਕਈ ਬੰਦੇ ਕਹਿ ਦਿੰਦੇ ਨੇ ਆਵਤ ਜੀ ਹੁਣ ਕੋਲ ਪੈਸੇ ਨਹੀਂ ਹੈ, ਉਧਾਰ ਚੁੱਕ ਕੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਈਏ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਹੁਣ ਅਗਰ ਮੇਰੇ ਕੋਲ ਪੈਸੇ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਬਾਅਦ ਵਿੱਚ ਅਦਾ ਕਰ ਸਕਣਾ ਵਾਂ, ਉਹ ਉਧਾਰ ਚੁੱਕ ਕੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਕਈ ਬੰਦੇ ਕਾਰੋਬਾਰੀ ਐਸੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਕੋਲ ਪਿਆ ਸੀ 20 ਲੱਖ ਰੁਪਈਆ, ਉਹ ਈਦ ਤੋਂ 2-4 ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਲਾ ਲਿਆ, ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਕੋ ਮਾਲ ਖਰੀਦਣਾ ਸੀ ਖਰੀਦ ਲਿਆ, ਹੁਣ ਉਹਨੂੰ ਵੇਚਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਮੁਨਾਫਾ ਹੋਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਗੁੰਜਾਇਸ਼ ਹੋਣੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਅਗਰ ਇਹੋ ਜਿਹੀ ਸੂਰਤ ਹਾਲ ਹੈ ਕਿ ਫਿਲ ਵਕਤ ਕੋਲ ਪੈਸੇ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਆ ਜਾਣੇ ਨੇ, ਉਧਾਰ ਚੁੱਕ ਕੇ ਕੁਰਬਾਨੀ, ਜਾਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਮੈਂ ਉਧਾਰ ਚੁੱਕ ਕੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਵਾਂਗਾ, ਮੈਂ ਤਨਖਾਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਮਦਨੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹਨੂੰ ਅਦਾ ਕਰ ਸਕਣਾ ਵਾ, ਉਹ ਕੁਰਬਾਨੀ ਉਧਾਰ ਚੁੱਕ ਕੇ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਦਲੀਲ ਸੁਨਨ ਅਬੀ ਦਾਊਦ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇ ਪਰਸਨਲ ਸੈਕਟਰੀ ਸਨ। ਕੌਣ? ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇ ਪਰਸਨਲ ਸੈਕਟਰੀ ਸਨ। ਕੌਣ? ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਆਪ ਵੀ ਗੁਲਾਮ, ਬਾਪ ਵੀ ਗੁਲਾਮ, ਦਾਦਾ ਵੀ ਗੁਲਾਮ, ਮਾਂ ਵੀ ਗੁਲਾਮ, ਖਾਨਦਾਨ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਹੈ। ਸੈਕਟਰੀ ਕਿਹਦਾ? ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਦਾ ਹੈ, ਪਰਸਨਲ ਸੈਕਟਰੀ ਸੀ। ਇੱਕ ਖਾਦਮ ਸੀ ਹਜ਼ਰਤ ਅਨਸ, ਉਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਥੋੜੀ ਸੀ, ਉਹ ਘਰ ਦਾ ਸੌਦਾ ਸਮਾਨ ਲਿਆ ਕੇ ਦਿੰਦੇ ਸਨ। ਦੂਸਰਾ ਖਾਦਮ ਸੀ ਬਿਲਾਲ, ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਜ਼ਿਆਦਾ ਸੀ, ਇਹ ਆਪ ਦੇ ਪਰਸਨਲ ਸੈਕਟਰੀ ਸਨ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦਾ ਮਾਲ ਜਿਤਨਾ ਹੁੰਦਾ ਉਹ ਬਿਲਾਲ ਦੇ ਕੰਟਰੋਲ 'ਚ ਹੁੰਦਾ ਸੀ। ਕਿਸੇ ਨੂੰ ਦੇਣਾ ਹੈ ਬਿਲਾਲ ਦੇ ਦੇ, ਖਰਚ ਕਰਨਾ ਬਿਲਾਲ ਕਰ ਦੇ, ਬਿਲਾਲ ਸੀ ਸੈਕਟਰੀ। ਜੇ ਕਿਸੇ ਵੇਲੇ ਕੋਲ ਮਾਲ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਕੋਈ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਾ ਆ ਜਾਂਦਾ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਬਿਲਾਲ अल्लाह दी राह ते खर्च करना है, जरूरत है, जरूरतमंद आया है अल्लाह दी राह ते देना है। किसी को कर्जा चुक के ले आया, इत्थे खर्च कर दे, जो माल आएगा उन्होंने कर्जा अदा कर दवी। सुनने अबी दाऊद दी हदीस है। एक दफा ना कि यहूदी आया, यह भी अबू दाऊद दी हदीस है, आके कह लगा बिलाल सुनिया तुहानू उधार की लोड़ पैंदी रहिंदी है ते मेरे कोलों ले लिया करो ते वादे ते अदा कर दिया करो। फरमाया ठीक है। इस तरह फिर जरूरत महसूस हुई किते खर्च करन दी, कोल माल नहीं सी। हजरत बिलाल यहूदी कोलों उधार लैके आए ते खर्च कर दिता। अजे वादा भी ना आया तो पहलों ही आके ना उहदी नीयत माड़ी सी, पहलों ही आके कह लगा, हदीस दे अल्फाज पता की ने, आ कह लगा ओए कालिया वादा आने वाला ही चेता रखी, तानू आदत है लैन का पता देन का पता नहीं, तानू वादे का ख्याल रखी। अच्छा जो दिन आ गया है ना अदायगी का ते माल किसी पासों ना आया। हजरत बिलाल कह लगे महबूब जी मैनू इजाजत दियो, फलां बस्ती के अंदर ना एक सहाबी तुहाडा रहिंदा है मेरा यार, मैं उत्थे ना चला जावां। फरमाया क्यों? ये दिन आ गया है अदायगी का ते मेरे कोल कुछ नहीं, जो माल आएगा मैनू बुला लियो ते मैं जाके अदा कर देंगा। वो गल दी समझ आई जे? फिर जो किसी का कर्जा अदा करना होवे तुहानू अदा करने की फिक्र भी है तो कोल है भी नहीं, एवें झूठे वादे ते झूठ ना बोलिया करो, खामोश होकर पासे हो जाया करो। जो कोल होवे हाथ बन के जाके उहदे घर जाके दे के आया करो कि यार मेरे कोल नहीं सी ते मैं तां पासे हो गया सी इज्जत बचाउण वास्ते, किते चला ना जा। फरमाया नहीं रहन दे। उसे ही दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नो फदक दे मुकाम तो सुनिया ना, बागे फदक मदीने तो खैबर वाल जाइए तो खैबर की सरहद ते जिहड़ी जमीन है जिहड़े बगात ने वो बागे फदक के नाम तो मारूफ ने।
फदक दे सरदार ने 2 ऊंट समान नाल लदे लदाए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं तोहफा भेजिया। आपनूं उम्मीद हुंदी सी भी कितना कितों माल आ ही जाना है। आपने फरमाया बिलाल आ गया ही माल शाल, बिलाल आओ माल पकड़ो, जिदा अदा करना है अदा कर दियो। मालूम की होया, जे इंसान नूं पता होवे मैं अदा कर सकना ते कर्ज चुक के भी अल्लाह दी राह ते दे सकदा, कुर्बानी कर सकता है। तो जे पता भी नहीं मैं भी फस जाना कुर्बानी करके ते फिर ना करे, ठीक है ना। एक होर हदीस सुनो फिर मैं गल खत्म करा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत अबू बुरदा बिन नयार रज़ी अल्लाह तआला अन्हु उन्होंने ईद वाले दिन सुबह सुबह ईद की नमाज पढ़न तो पहलों अपनी बकरी कुर्बानी वाली कुर्बान कर लई। की कुर्बान किया? बकरी की। अच्छा हदीसां जो पढ़िए ना सहाबा कराम कोलों अक्सर बकरियां दी कुर्बानी साबित है। ते साडे इत्थे जे कोई बेचारा माड़ा बकरी लै आवे ते सारा महला उहदे दिवाले हो जाता, वो चाचा बकरी कोई बेचारा माड़ा, क्योंकि बकरे नालों बकरी जिहड़ी है ना वो सस्ती हुंदी है। तो जे कोई बेचारा माड़ा गरीब जिन्नी को गुंजाइश बेचारा बकरी लै आवे तो सारा महला पिछे लगता चाचा बकरी है। बहरहाल सहाबा कराम बकरियां सेवा करते सन। उन्हें बकरी कुर्बान कर लई, गोश्त पकाया, हमसाया दिता, आप खादा ते ईद पढ़ने वास्ते आ गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अज असी पहला काम यह करना है कि ईद पढ़नी है। ते ईद तो बाद उन्हें कहा महबूब जी मैं तो घर आया वा मैं तो घर बैठा, तू क्यों की अभी? कह लगा मैं क्या मेरे हमसाए बड़े गरीब ने माड़े ने ते मैं फटाफट अज ईद वाले दिन पहलों उन्होंने घर गोश्त पहुँचावा, वो बेचारे गोश्त खा लैन। बस आ नीयत सी ते मैनू पता नहीं कि पहलों करनी है कि नहीं, मैं घर बैठा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ तेरी कुर्बानी होई, फल यो ईद अपनी कुर्बानी दोबारा कर, वो तेरी कुर्बानी नहीं। आपने फौरन हुक्म दे दिता है कुर्बानी नहीं। लिहाजा हुण जिहड़ा ईद पढ़न तो पहलों कुर्बानी करे ओदी कुर्बानी नहीं। कईयां ते काम बनाया तहज्जुद वाले शुरू कर लेंदे ने, तहज्जुद वाले करते ने ना। साडे शऊबर एक कसाई कहंदा मैनू भाई बड़ी मौज आफत जी, मैं की होया? आंदा तहज्जुद वाले शुरू होना ईद पढ़न तो पहलों उस टब्बर दियां कर लेना, ईद पढ़न तो बाद इधर वारी आ जाती है। हाँ पहलों ईद पढ़ो तो फिर कुर्बानी करो। जे तुम ईद नहीं पढ़ी तो ईद तो पहलों कुर्बानी हो सकती। तो कई कसाई पता ही कह हाँ जी भाजी वो यार असीं ईद पढ़न जाना, कहना मैं पढ़ आया वा। तू पढ़ आया, कुर्बानी तेरी है, जिदी कुर्बानी है उन्हें अजे ईद पढ़नी है, ठीक है ना। पहलों ईद फिर कुर्बानी। महबूब जी मैं कुर्बानी कर ली, फिर मैं तेरी कुर्बानी नहीं हुई, कुर्बानी दोबारा कर। फिर कह लगा महबूब जी मेरे घर बकरी नस्ल का एक लेला है, बकरा है, ते ओ जजा है। जजा का मतलब पूरे साल का है। अरबी के अंदर जजा कहते हैं पूरे साल के बकरे नो, 10 महीनों के 11 महीनों के जजा कहते, पूरे साल का जजा है। ते खैरो मिन मुसिन्ना, दोंदे नालों बेहतर है। की मतलब? मोटा ताजा है, वेखण में दोंदे नालों भी चंगा लगता है, लेकिन है जजा है, दोंदा नहीं, पूरे साल का है। वो ये मेरे घर फिर होर ते कुछ नहीं। आपने फरमाया तू ओनू ईद की नमाज तो बाद कुर्बानी कर लै, सिर्फ तेरे वास्ते इजाजत है। ला यसलो ले आहादिन गैरुक, तेरे तो इलावा किसी होर वास्ते 1 साल का बकरा जजा खीरा कुर्बान करना जायज। अच्छा हुण साडे कई मुफ्ती बने हुंदे ने, वो पूरे साल का है, घर का है, दिन पूरे ने। जे साल का कुर्बानी हुंदा ते सहाबी ने पुछण दी लोड़ है सी कि मेरे घर 1 साल का खलोता है फिर मैं उन्होंने कर लवां? ये पुछण दी लोड़ है सी? क्यों पुछण दी लोड़ पई? कि बकरा जिन्नी देर तक दोंदा ना होवे कुर्बानी हुंदा, और आपने सिर्फ उन्होंने इजाजत दी, फरमाया तेरे तो इलावा किसी को इजाजत नहीं। इस वास्ते जिहड़े जानवर नूं कुर्बान करना है, पैसे खरीदने ने, उहदियां शर्तां सुन्नत के मुताबिक पूरियां करो। जानवर दोंदा खरीदो,
بے عیب خریدو, صاف خریدو, کن, سنگ, اکھاں, لتاں, ہر چیز چیک کر کے لو. کئی بندے کہن گے حافظ جی بکرا لیا سی قربانی دی نیت نال خریدیا سی تے عید تو پہلو انہوں سٹ لگ گئی ہے, لت ٹوٹ گئی ہے, سنگ ٹوٹ گیا ہے, انج ہو گیا ہے. اس تے نیت نال لیا سی, صاف لیا سی, ہن کی کریے؟ تسی اپنے کسے دوست دی, رشتہ دار دی شادی تے جانا ہوئے, او دے واسطے گفٹ لے کے آئے ہو, شادی تو ہفتہ پہلو ہی کہ لے کے جانا ہے, شادی تے جان تو پہلو گفٹ ٹوٹ گیا ہے, ٹوٹیا کھڑو گے, ٹوٹیا کھڑو گے, جا کہو گے یار اسی تے صحیح سلامت لیا ہوں, تیرے نصیب ٹوٹ گیا, افا ٹوٹا ہی رکھ لیا, ٹوٹیا کھڑو گے؟ بولو. تسی کہنا یار چلو ہوں جے تے ایہو جہا لے سکنے ہیں تے ایہو جہا ہور لے لئیے, جے ایہو جہا نہیں تے چلو تانوں ماڑا ہی صحیح ہوں نواں لینا ہے. انجی ہے اور رشتہ داراں تے یاراں دوستاں گفٹ پھر دوبارہ نویں لیا کے دیندے ہو تے رب نوں جڑا گفٹ دینا ہے ہاں انہوں ویچ لو, سنگ ٹوٹ گیا, لت ٹوٹ گئی, کچھ ہو گیا, انہوں ویچ لو. قربانی دی نیت لیا سی 2-4 دن پہلوں ذبح ہو گیا ہے, بیمار ہو گیا سی, انہوں ویچ لو. وہ قربانی نہیں, وہ گوشت ہے, انہوں ویچ لو, کچھ اور پیسے پا کے پھر نواں لے آؤ. لت ٹوٹ گئی, سنگ ٹوٹ گیا, ویچ لو, اگر اور پیسے پیندے نے یا اونے والا ہی کوئی اور لے آو. ٹھیک ہے نا؟ جدو اللہ دے رستے میں قربان کرنا ہے ادوں ویکھنا ہے کہ جانور دی حالت اور کیفیت کی ہے. ٹھیک ہے, یہ حضرت ابراہیم علیہ السلام دی یادگار ہے, اج تک قائم ہے, انشاءاللہ قیامت تک قائم. جنہاں نے خرید لیاں نے اللہ قبول فرمائے. اللہ جنہاں کو گنجائش نہیں, اللہ اپنی رحمت دے خزانے چ دی امداد فرما. جنہاں قربانیاں کرنیاں نے اپنے محلے اندر جنہاں قربانیاں نہیں کیتیاں انہاں دا خصوصی طور تے خیال رکھ کے انہاں دے گھر گوشت پہنچایا کرو. ساڈے تے پتہ کی ہوندا ہے, ساڈے رواج کی ہے, میں قربانی کیتی ہے نا تو میں گوشت لے کے ملک عبد الرشید صاحب دے گھر, تو انہاں قربانی کیتی گوشت لے کے میرے گھر, لوا قربانی ہوندا ہی. جنہیں قربانی کیتی انہوں گوشت دین دا کی مطلب ہے؟ گوشت انہوں دیو جنہیں قربانی, ہاں رشتہ داریاں نہ پالو, منہ ملادے نہ پالو, بلکہ قربانی دا گوشت انہوں دیو جنہیں قربانی کیتی. ہاں جنہیں کیتی ہو تو آپ خود تقسیم کرن دیا ہے. اس واسطے نہ چیزاں دا خیال رکھو. اللہ پاک سب دیاں قربانیاں قبول فرمائے, اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا, بیٹے نو پکڑ خلیل زمین تے لٹا لیا, جبین دے بل رکھیا عمل کما لیا, دوواں نے رب دا حکم سینے نال لا لیا, اللہ اکبر کیا جائیں. مولا نے حکم دیتا حضرت جبریل نو, مولا نے حکم دیتا حضرت جبریل نو, لے جا دمبا جلدی پہنچ خلیل نو, کیا پکڑ لو دمبا چھڈو حضرت اسماعیل نو, کیتا ہے قبول اللہ سائی. میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا, میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا, زبان دے اتے طاقت پوری تو لائیا, تے بیٹے بھی کر کے تیرے سونی وخائیا. میرے خلیلہ چھڈی کسر نہ کائیا, زبان دے اتے پوری طاقت تو لائیا, تے بیٹے نے تیرے